اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے اک نواں رنگ لے کے آئے آں تے کجھ کلام اسیں تہانوں سناواں گے۔ اوہدے چ تہانوں اک اسیں دوہڑا سناواں گے، اک تہانوں اسیں پنجابی نظم سناواں گے۔ تے امید کردے آں کہ تہانوں پسند آئے گی۔ تے دوہڑا جیہڑا اے بیسیکلی فرمائش اے۔ ایہہ دوہڑے اسیں، حالانکہ دوہڑیاں دے پہلے بہت ساری ویڈیوز بنائیاں نیں، تسیں ساڈے چینل تے دیکھو، ساڈے دوہڑیاں دے ویڈیوز موجود نیں، تسیں ساڈے دوہڑے سن سکدے آ۔ آہ اک خاص دوہڑا جیہڑا کہ ساڈے اپنے اک دوست نے سانوں آکھیا اے کہ تسیں لازمی پڑھنا اے، تے اسیں نظم توں پہلے اوہنوں پڑھ رہے آں۔ تے چلو جی، چلدے آں دوہڑے دی طرف کہ لکھ شکر کراں اوہدی ذات دا میں، واہ واہ، ساڈے ول وی نظر بھوائی نے۔ واہ واہ۔ لکھ شکر کراں اوہدی ذات دا میں، ساڈے ول وی نظر بھوائی نے۔ تے کیہڑی گل سوچ کے ترس آیا نے، کیہڑی گل تے نیت وٹائی نے۔ واہ واہ۔ کیہڑی گل سوچ کے ترس آیا اے، کیہڑی گل تے نیت وٹائی نے۔ تے بہوں مدتاں بعد کیہڑی گل سن کے اج سانوں شکل وکھائی نے۔ ایہو گل تنویر نوں دسو ہا، کیویں یاد غریب دی آئی نے۔ واہ واہ واہ۔ ایہو گل تنویر نوں دسو ہا، تے کیویں یاد غریب دی آئی نے۔ تے میں مڑ سنیا اے کہ لکھ شکر کراں اوہدی ذات دا میں، ساڈے ول وی نظر بھوائی نے۔ واہ واہ۔ تے کیہڑی گل سوچ کے ترس آیا نے، کیہڑی گل تے نیت وٹائی نے۔ واہ واہ واہ۔ تے بہوں مدتاں بعد کیہڑی گل سن کے اج سانوں شکل وکھائی نے۔ واہ۔ تے ایہو گل تنویر نوں دسو ہا، کیویں یاد غریب دی آئی نے۔ واہ واہ۔ تے کیویں یاد غریب دی آئی نے۔ تے نظم اے جی اک پنجابی دی کہ کنے دن توں نظم نہیں آکھی۔ واہ۔ کنے دن توں نظم نہیں آکھی، انج سن گنجلاں پئیاں۔ واہ۔ کنے دن توں نظم نہیں آکھی، انج سن گنجلاں پئیاں۔ تے لکھاں سطراں راہ سخن تے راہواں ویہندیاں رہیاں۔ واہ واہ واہ۔ لکھاں سطراں راہ سخن تے راہواں ویہندیاں رہیاں۔ تے ویلے ایسا وقت لیاندا، اپنا آپ بھلایا۔ واہ۔ ویلے ایسا وقت لیاندا، اپنا آپ بھلایا۔ اپنیاں لکھاں سطراں دا میں آپ جنازہ چایا۔ واہ۔ اپنیاں لکھاں سطراں دا میں آپ جنازہ چایا۔ دکھاں وچ جان پھسی تے ایہہ وی سمجھ اچ آیا۔ واہ۔ دکھاں وچ جان پھسی تے ایہہ وی سمجھ اچ آیا، کسے نی دورِ حاضر دے وچ کسے دا درد ونڈایا۔ واہ واہ۔ کسے نی دورِ حاضر دے وچ کسے دا درد ونڈایا۔ تے اوہو جانے دکھ اپنے نوں جیہنے سٹاں سہیاں۔ واہ، اوہو جانے درد اپنے نوں جیہنے سٹاں سہیاں۔ واہ واہ۔ تے کنے دن توں نظم نہیں آکھی، کئی سن گنجلاں پئیاں۔ لکھاں سطراں راہ سخن تے راہواں ویہندیاں رہیاں۔ تاں مڑ اک واری دوہڑا سن لو، فرمائش تے میں تیجی واری پڑھدا پیاں کہ لکھ شکر کراں اوہدی ذات دا میں، ساڈے ول وی نظر بھوائی نے۔ واہ۔ تے کیہڑی گل سوچ کے ترس آیا نے، کیہڑی گل تے نیت وٹائی نے۔ واہ واہ واہ۔ تے بہوں مدتاں بعد کیہڑی گل بھل کے اج سانوں شکل وکھائی نے۔ ایہو گل تنویر نوں دسو ہا، کیویں یاد غریب دی آئی نے۔ ایہو گل تنویر نوں دسو ہا، کیویں یاد غریب۔ بہت شکریہ۔